اللہ فرماندے نے اے کائنات دے لوگو اسی اپنے نبی دی زندگی نو اپنے محبوب دے شب و روز نو تواڈے واسطے آئیڈیل تے نمونہ بنا دیتا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اگر تسی میرے نبی نال واقعی سچے محبت کرنے والے ہو تے اپنی خوشی ایویں مناؤ جویں میرے نبی نے منائی ہے اپنی غمی ایویں کرو جویں میرے نبی دے غم آئے نے اپنی جناب شب و روز ایویں گزارو جویں نبی کائنات نے گزارے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تواڈے واسطے بہترین نمونہ میرے نبی دی زندگی ہے حضرات آئیے توجہ کیجئے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا نبی علیہ الصلوۃ والسلام نو اے دنیا کائنات دے اندر کیڑی چیزاں نال محبت ہے میرے نبی دی زندگی دا ذرا مطالعہ تے کرو نا جویں قرآن پڑھ دے ہو ایویں میرے نبی دی سیرت بھی پڑھیا کرو جویں قرآن پڑھ دے ہو ایویں میرے نبی دی زندگی دا مطالعہ بھی کریا کرو اپنی اولاد نو میرے نبی دی زندگی دے بہترین واقعات تے قصے سنایا کرو ایدے نال انہاں دے دلاں دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دی محبت پیدا ہوئے گی اللہ اکبر کبیرہ حضرات نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دا مطالعہ کریے نا تے آپ علیہ الصلوۃ والسلام دی پسندیدہ چیزاں چوں سب تو پسندیدہ چیز اے وے کہ پاک پیغمبر علیہ السلام خلوت اختیار کر دے تنہائی اختیار کر دے لوگاں دی نظراں تو اوجل ہو کے تے اپنے رب دی عبادت کریا کر دے تنہائی دے اندر خلوت خانے دے اندر جتھے اللہ تو علاوہ کوئی نہ ویکھدا پیا ہوئے اوتھے رب دی عبادت کرنے دی لذت ہی کچھ اور ہے اللہ اکبر کبیرہ اسے واسطے تے نبی علیہ الصلوۃ والسلام جدوں نماز پڑھ دے ایک ایک رکعت دے اندر قرآن پاک دیاں کئی سورتاں نبی علیہ السلام تلاوت کر لیا کر دے آپ دے پیر سج جایا کر دے میرے نبی دی ایڑیاں تے ورم آ جاندا ایڑیاں پھٹ جایا کر دیاں سی اللہ اکبر کبیرہ لیکن نبی علیہ الصلوۃ والسلام اتنی لمبی نماز پڑھ دے کہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے کہ اسی سمجھ دے کہ شاید آج نبی علیہ السلام دی ساری رات انہاں دعا رکھتاں دے اندر ہی گزر جائے گی اللہ اکبر کبیرہ سجدہ کر دے اتنا لمبا سجدہ کر دے اتنا لمبا سجدہ کر دے کہ صحابہ بیان کر دے نے کہ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ اسی سمجھ دے کتے آپ علیہ الصلوۃ والسلام تے غشی تاری تے نہیں ہو گئی کتے نبی علیہ الصلوۃ والسلام اس دنیا تو رخصت تے نہیں ہو گئے اللہ اکبر کبیرہ پاک پیغمبر اس طرح اللہ دی عبادت کریا کر دے کہ میرے نبی دے سینے چوں اس طرح آوازاں آؤندیاں جس طرح چولہے تے پئی ہنڈیا دے پکنے دی آوازاں آؤندیاں نے اور ایک کیفیت کدوں پیدا ہوئے گی جدوں بندہ تنہائی دے اندر خلوت خانے دے اندر رات دی تاریکی دے اندر اپنے بیڈ روم دے اندر اپنے کمرے دے اندر اپنے رب نو راضی کرنے واسطے عبادت دے اندر مصروف ہو جاندا ہے اور نبی علیہ الصلوۃ والسلام دا اے پسندیدہ عمل سی کہ آپ اللہ دی عبادت واسطے فراغت بھی حاصل کر دے اللہ دی عبادت واسطے تنہائی بھی حاصل کر دے